کیا کہہ رہے ہیں انکل؟ چنگیزی کو قتل کر دیا گیا اور کریم چاچا غائب ہیں۔ مجھے جانے دیں انکل، میں ان پر موت السلام علیکم، میں طارق ثانی تے تسی ویکھ رہے ہو میرا چینل رہبر انٹرٹینمنٹ پلس۔ سلطان راہی دی سپر ڈوپر ہٹ فلم لے کے تہاڈی خدمت وچ حاضر ہو رہے ہاں اور اس فلم دا ناں ہے ان داتا۔ 26 ستمبر 1976 بروز اتوار وڈی عید دے موقع تے ریلیز ہون والی اک رنگین اردو فلم ان داتا۔ ان داتا اپنے دور دی سپر ڈوپر ہٹ فلم سی۔ اس فلم دے اداکار ہن سلطان راہی۔ تم سمجھتے کیوں نہیں سلیم؟ ہم جو کچھ بھی ہیں سب اسی کی بدولت ہیں۔ تے سلطان راہی نے اس فلم دے اندر انور دا کردار ادا کیتا ہے اور انور جیہڑا ہوندا ہے اوہ ان داتا یعنی کہ سدھیر دا پتر ہوندا ہے۔ ممتاز۔ میں بھی اس سلیم کی نہیں، ان داتا کے بیٹے سلیم کی بات کر رہی ہوں۔ ممتاز نے اس فلم دے اندر نائلہ دا کردار ادا کیتا ہے اور نائلہ جیہڑی ہوندی ہے اوہ ان داتا دی ساتھی ہوندی ہے اور اوہدے کلب دی ڈانسر ہوندی ہے۔ اس تلوار پر کھڑی ہے جسے لوگ ان داتا کے نام سے پکارتے ہیں۔ اگر تم اپنے آپ کو قانون کے حوالے کر کے اس تلوار سے بابا کا خون کرنا چاہتے ہو۔ سدھیر۔ میں نے اس مفلسی کو دور کرنے کے لیے جو راہ اختیار کی ہے۔ سدھیر نے اس فلم دے اندر ٹائٹل رول یعنی کہ ان داتا دا کردار ادا کیتا ہے اور اوہدا نام اکبر ہوندا ہے اور سدھیر نے اس فلم دے اندر بڑا ہی شاندار اور بڑا ہی بہترین کم کیتا ہے۔ محمد علی۔ اچھا ہی ہوا جو آج میں یہاں پہنچ گیا۔ آخر محمد علی نے اس فلم دے اندر سلیم دا کردار ادا کیتا ہے اور سلیم جیہڑا ہوندا ہے اوہ ان داتا دا پتر ہوندا ہے اور اک پڑھیا لکھیا اور سمجھدار اور اک نیک انسان ہوندا ہے۔ آغا تالش۔ پلاننگ کے مطابق تو یہی سمجھ لینا چاہیے۔ ان داتا توں بعد اگر میں کسے شخص دی تعریف کراں گا تے اوہ گا شہنشاہ، یعنی کہ ان داتا دا جیہڑا مخالف گروہ ہوندا ہے، اس دا جیہڑا سرغنہ ہوندا ہے، اوہ شہنشاہ ہوندا ہے۔ شہنشاہ دے کردار وچ آغا تالش نے وی بڑا ہی زبردست کم کیتا ہے۔ مصطفیٰ قریشی۔ یس ڈیڈی، انتظام کچھ۔ مصطفیٰ قریشی نے اس فلم دے اندر جاوید دا کردار ادا کیتا ہے اور جاوید جیہڑا ہوندا ہے اوہ شہنشاہ دا پتر ہوندا ہے اور شہنشاہ جیہڑا ہوندا ہے اوہ ان داتا دی مخالف پارٹی دا سمجھ لو کہ سرغنہ ہوندا ہے۔ لہری۔ اور تمہاری گردن کے خون سے کسی بستر کی سفید چادر۔ لہری نے اس فلم دے اندر فضلو دا کردار ادا کیتا ہے اور فضلو جیہڑا ہوندا ہے ان داتا نوں جرائم دی راہ تے پان والا فضلو ہوندا ہے اور ان داتا بنان توں بعد اوہ اوہدا ساتھی ہوندا ہے۔ ادیب۔ سلیم اور انور کی موت۔ ادیب نے اس فلم دے اندر آصف دا کردار ادا کیتا ہے اور آصف جیہڑا ہوندا ہے اوہ شہنشاہ دا پتر ہوندا ہے اور اوہدا رائٹ ہینڈ ہوندا ہے۔ نجمہ محبوب۔ لوگوں کے رحم کے قدم میرے گھر کی چوکھٹ پار کر۔ نجمہ محبوب نے اس فلم دے اندر صائمہ دا کردار ادا کیتا ہے اور نجمہ محبوب جیہڑی ہوندی ہے ان داتا اکبر دی بیوی ہوندی ہے۔ ناظم۔ ہیلو سر، انور بڑے غصے میں گھر سے نکلا۔ ناظم نے اس فلم دے اندر شاہنواز دا کردار ادا کیتا ہے اور شاہنواز جیہڑا ہوندا ہے اوہ ان داتا دی دھی دے نال شادی کردا ہے، دولت دی خاطر اوہدی دھی دے نال شادی کردا ہے۔ ابراہیم نفیس۔ ابراہیم نفیس نے اس فلم دے اندر کریمو دا کردار ادا کیتا ہے اور کریمو تے فضلو ہوندے نیں جیہڑے اکبر جیسے شریف انسان نوں جرم دی راہ تے پاندے نیں۔ مزلا، مزلا دا اس فلم وچ اک ڈانس ہے، پروین بوبی اوہدا وی اک ڈانس ہے۔ چنگیزی۔ چنگیزی نے اس فلم دے اندر ان داتا دے ساتھی دا کردار ادا کیتا ہے، جس نوں فلم دے درمیان قتل کر دتا جاندا ہے۔ ظاہر شاہ۔ میں فضلو اور کریمو سے اپنی کمیشن لے آیا ہوں۔ ظاہر شاہ نے اس فلم دے اندر اک بدمعاش دا کردار ادا کیتا ہے اور ظاہر شاہ دیاں اک دو انٹریاں، بعد وچ اوہنوں نسا دیندا ہے مار کے ان داتا، اور اس توں بعد ان داتا جیہڑا ہوندا ہے اوہ جرائم دی دنیا دا بے تاج بادشاہ بن جاندا ہے۔ ابو شاہ۔ بستی کے غریبوں کی ضرور مدد کریں۔ ابو شاہ دی اس فلم دی اک انٹری ہے۔ نرالا۔ میں تو قسم خدائی کبھی نہیں ڈنڈی مارتا میں تو۔ نرالا دا وی اس فلم وچ کوئی خاص کم نہیں، اک انٹری ہے۔ اس فلم دے ہدایتکار ہن اقبال یوسف۔ اس فلم تے سرمایہ کاری کیتی ہے اسلم بٹ نے۔ اس فلم دی کہانی لکھی ہے خورشید اللہ نے۔ ایہدا میوزک دتا ہے کمال احمد نے۔ ایہدے شاعر ہن خواجہ پرویز، گلوکارہ مہناز، ناہید اختر، مہدی حسن، احمد رشدی تے اس فلم دے کیمرہ مین ہن محمد حسین۔ اس فلم دی جیہڑی کہانی اے، اوہ انگریزی جیہڑا ناول اے گاڈ فادر، اس توں متاثر ہو کے لکھی گئی۔ اور اس فلم دے اندر اگر میں کہواں گا، ایہہ فلم جیہڑی اے، اوہ سدھیر دی اے، محمد ایلی دی اے، سلطان راہی دی اے۔ تے سب توں شاندار کم اس فلم دے وچ جس نے کیتا اے، اوہ سدھیر سی۔ سدھیر نے بڑا ہی اچھا اور بڑا ہی بہترین اس فلم اندر کم کیتا اے۔ اپنے دور دی سپر ڈوپر ہٹ فلم سی۔ اس فلم دی کہانی بڑی شاندار اے، اور نہ صرف کہانی بڑی شاندار اے، بلکہ ایہدا میوزک وی بڑا شاندار سی، اور اپنے دور دے بڑے سپر ہٹ گانے اس فلم نے لوکاں نوں سنائے۔ انداتا توں بعد اگر میں کسے شخص دی تعریف کراں گا تے اوہ ہیگا شہنشاہ۔ یعنی کہ انداتا دا جیہڑا مخالف گروہ ہوندا اے، اس دا جیہڑا سرغنہ ہوندا اے، اوہ شہنشاہ ہوندا اے۔ اور شہنشاہ دے کردار وچ آغا تالش نے وی بڑا ہی زبردست کم کیتا اے۔ اور اگر میں کہواں گا کہ ایہہ فلم سدھیر، سلطان راہی، محمد ایلی اور آغا تالش دی اے تے ایہدے وچ کوئی جھوٹ نہیں ہوئے گا۔ بہرحال، ایہہ فلم یوٹیوب تے تہانوں مل جائے گی، تسی جا کے ویکھ سکدے ہو۔ بڑی ہی زبردست اور بڑی ہی لاجواب کہانی اے، اور ایہہ فلم کسے وی لمحے تہانوں بور نہیں ہون دے گی۔ بڑی زبردست کہانی اے۔ اگر تہانوں میری معلومات اچھی لگے، میرے چینل نوں لائک کرو، سبسکرائب کرو تے شیئر کرو۔ تے نیکسٹ ویڈیو لئی رب راکھا۔